تشریف لے آئے۔ آقا حجرہ مبارک تو تشریف لے آ کے مسجد نبوی داخل ہوئے نے پوچھا اے میرے صحابہ، اے میرے غلاموں، اے مینو دسو تواڈے چوں کسے نے کسے فقیر نو صدقہ دیتا ہے؟ آقا حجرے چ بیٹھے نے، نگاہ نبوت، میرے آقا دا علم، اللہ رب العزت نے جبریل جی رب جلیل منٹ مار نبی دے غلام علی نے، میرے نبی دے ویر علی نے نماز صدقہ کیتا ہے، میری عبادت دے نال نال انسانیت دی خدمت کیتی ہے، جاؤ میرے حبیب دے در تے جاؤ پہلے سلام کہہ دیویں پھر علی دا عمل دس چھوڑی۔ اے علی دی روح دا تو ہی جا کے بیان کرنی ہے، اے علی دی شان، ایتھے ایک جملہ دین لگا، اے میری عادت نہیں، کسے خطیب دی عادت نہیں، اے تا رب علی دی شان بیان کر رہے ہیں۔ شان علی بیان کرنا اے سنت خدا بندی، رب نے جبریل دی ڈیوٹی لائی، میں تنوں کہنا جا علی دی شان محمد دی بارگاہ دے اندر، میرے حبیب دی بارگاہ دے اندر بیان کر۔ میرے آقا نے جبریل دا پیغام سنیا، خرامہ خرامہ چل دے میرے آقا مسجد نبوی چائے نے فرمایا اے صحابہ، اے میرے غلاموں، اے کیڑا بندہ ہے جس نے صدقہ و خیرات کیتی ہے، پردہ بھی نماز پیا؟ صحابہ حیران نے، پریشان نے کہ سارے تے نماز پڑھ دے پیا، ہونی تے سلام پھیرے ہیں، ایک کیڑا بندہ ہے جس نے حالت نماز دے اندر صدقہ و خیرات کیتا ہوئے؟ میرے آقا دے غلام پریشان نے، لیکن میرے آقا مسکرائے، فرمایا اے میرے صحابہ دسو نا۔ تے حضرت علی خرامہ خرامہ آہستہ آہستہ بول دے نے، سونے کملی بالیا اے صدقہ تے میں کیتا ہے۔ تے سونے تو انو کی میں پتہ لگ گئے، تسی تو سارا کچھ جان دے ہو لیکن پھر بھی دسو نا۔ تے میرے آقا نے فرمایا علی اے رکوع وچ صدقہ تو ہی کیتا ہے تے رب نے قرآن دی آیت نازل فرما دیتے۔ رب العالمین نے ارشاد فرمایا انما ولیکم اللہ، انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَهُمْ رَاكِعُونَ۔ فرمایا اللہ رب العزت نے ارشاد فرمایا تہاڈا مددگار صرف اللہ ہے، اللہ مددگار ہے اور اس دا رسول مددگار ہے اور ایمان والے مددگار نے۔ یا اللہ ایمان والے مددگار کیویں بن جان گے؟ یہ لوگ تے اندر صرف اللہ ہی کافی ہے، اللہ ہی کافی ہے، اللہ ہی بس مددگار ہے۔ یا اللہ تو اعلان کرے قرآن دے اندر بے شک تہاڈا مددگار اللہ ہے، اللہ دا رسول بھی مددگار ہے اور اللہ رب العزت دے بندے بھی ولی بھی مددگار نے۔ او مددگار نے جڑے رکوع دے اندر ہون اور زکاتاں ادا کر دے نے، صدقہ و خیرات ادا کر دے نے۔ میرے روح کائنات نے فرمایا اے رکوع دے اندر جس نے صدقہ و خیرات کیتا ہے او میرے سامنے آ جاوے۔ حضرت علی کرم اللہ وجہ الکریم عرض کر دے نے سونے اے صدقہ و خیرات تے میں کیتا ہے، صدقہ و خیرات تے سونیا اے میں کیتا ہے۔ تے فرمایا علی ایتھے مسجد وچ فقیر نو انگوٹھی تو دتی ہے، رب نے قرآن دی آیت نازل فرما دیتی۔ اس آیت دا شان نزول حضرت علی کرم اللہ وجہ الکریم دا صدقہ کرنا ہے۔ کون علی؟ بولو سبحان اللہ۔ خاموش ہیں تو دین کی پہچان علی ہے۔ سبحان اللہ اچھی۔ اے اجے چپ ہن، بولے نہیں نے، اجے خاموش نے۔ حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ جا رہے نے تے کچھ خارجی آپ دی بارگاہ دے اندر آئے، قرآن چایا ہویا ہے اے علی حاکم صرف اللہ ہے، تسی جی حکم من لے حضرت ابو بکر صدیق نو، تسی حضرت عمر نو من لے، عثمان نو من لے، تسی خود حاکم امیر المومنین بن گئے ہو، تسی معاذ اللہ شرک کر لے۔ تے آپ نے فرمایا تو ایک دو پڑھ لے، بول کے آخدا ہے میں قرآن کیوں پڑھے ہے کہ حاکم صرف اللہ ہے۔
فرمایا اے جھلیا رب دا قرآن تے اے کہہ رہے ہیں جدو میاں بیوی آپس وچ لڑ پون تے ایک میاں دی طرفوں حکم مقرر کرو ایک بیوی دی طرفوں حکم مقرر کرو او دونوں ایک دوسرے نو سمجھان ادلے نو سمجھان ادلے نو بیوی والے اس عورت نو سمجھان مرد والے مرد نو سمجھان۔ حضرت علی نے جواب دیتا رب تے میاں بیوی دے جھگڑے چ بھی دو حاکماں دا حکم دیندا ہے، فرمائندا ہے کہ دو حاکم ہون گے تے گھر چلے گا تے میں تے پوری سلطنت چلانی ہے، رب دا حکم کیوں نہیں مننا گا؟ انہاں کہ اسی قرآن چ پڑھے تے حضرت علی نے فرمایا ہاذا قرآن صامت و انا قرآن ناطق، آ جیڑا قرآن تیرے کولے نا اے چپ کیتا قرآن ہے تے جیڑا تیرے سامنے کھڑوتا بولدا پے بولدا قرآن ہے۔ انا قرآن ناطق، میں او قرآن ہے جیڑا گلاں کرنا۔ حضرت علی کرم اللہ وجہ الکریم دا فرمان دی شان مولا کائنات مشکل کشا حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ دی شانہ وراء الورا تو عرض کر دیں وہاں خاموش ہیں تو دین کی پہچان، اچھا بولو، خاموش ہیں تو دین کی پہچان علی ہے، ایتے چوپنے تے دین دی پہچان نے، گر بولے تو لگتا ہے قرآن، دلیل نہ بولاں گا۔ مولا کائنات نے فرمایا اے میرے صحابہ، اے میرے نبی دے صحابہ، اے میرے دوستو، اے میرے بیلیو، اے میرے سنگیو، کوئی قرآن دی ایسی آیت نہیں، کوئی قرآن دا ایسا لفظ نہیں، کوئی قرآن دا ایسا ترجمہ نہیں، کوئی قرآن دا ایسا حرف نہیں جڑا علی نہ جاندا ہوئے۔ کس مقام تے اگر سفر چ نازل ہوئے تے علی جاندا ہے، اگر غار دے اندر نازل ہوئے تے علی جاندا ہے، اگر مزار دے اندر نازل ہوئے تے علی جاندا ہے، اگر سفر دے اندر خضر دے اندر حضر دے اندر صبح شام جس وقت بھی قرآن نازل ہویا ہے سارا علم رب العالمین نے علی نو عطا فرمایا۔ قرآن دی کوئی آیت ایسی نہیں جس دا علم علی کول نہ ہوئے۔ تو خاموش ہیں تو دین کی پہچان علی ہیں، گر بولے تو لگتا ہے قرآن علی ہیں، امت میں نمایاں ہیں سبھی اہل ولایت، امت میں نمایاں ہے سبھی اہل ولایت۔ اے فلانا بھی ولی بن گیا، فلانا بھی ولی بن گیا، فلانا بھی ولی بن گیا، تینوں مقام ولایت ملیا کیویں؟ امت میں نمایاں ہیں سبھی اہل ولایت اور اصحاب ولایت کے بھی سلطان، اور اصحاب ولایت کے بھی سلطان علی ہیں۔ خاموش ہیں تو دین کی پہچان علی ہیں، گر بولنے تو لگتا ہے قرآن علی ہیں، اور قرآن تو ایمان بتاتا ہے انہیں، قرآن تو ایمان بتاتا ہے انہیں، ایمان یہ کہتا ہے میری جان علی ہیں، ایمان تو کہتا ہے میری جان علی ہیں۔ یہ امت سرکار مٹی ہے نہ مٹے گی، یہ امت سرکار مٹی ہے نہ مٹے گی، اس آخری امت کے نگہبان علی ہیں، اور اس باغ نبوت کی کلی فاطمہ زہرا، اس باغ نبوت کی کلی فاطمہ زہرا، حسنین ہے دو پھول تو گلدان، حسنین ہو غزوہ خیبر یا کہ جنگ احد ہو غزوہ خیبر یا کہ جنگ احد ہو، ہر حال میں آقا پہ قربان علی ہیں، اور ہر ایک یزیدی سے کہو ہاشمی کھل کر، ہر ایک یزیدی سے کہو ہاشمی کھل کر، میری جان علی ہے میرا ایمان میری جان علی ہے میرا ایمان علی ہے۔ آؤ مولا کائنات مشکل کشا کرم اللہ وجہ الکریم جس کے بارے میرے روح کائنات نے ارشاد فرمایا انہو لا یحبنی الا مؤمن ولا یبغضنی الا منافق، میرے روح کائنات نے فرمایا، حضرت علی کرم اللہ وجہ الکریم اس راوی نے فرمایا کہ میرے آقا نے ارشاد فرمایا ہے، مدینے والے مصطفیٰ نے ارشاد فرمایا ہے کہ جڑا منافق ہوئے گا او میرے نال محبت نہیں کر سکتا، تے جڑا مومن ہوئے گا اس دے دل چ میرے واسطے بغض نہیں ہوئے گا، جڑا میرے نال محبت کرے گا وہ منافق نہیں ہوئے گا۔ تو منافق اور مومن دی پہچان حضرت علی کرم اللہ وجہ الکریم دا ذکر خیر ہے۔ میرے روح کائنات جان دو عالم شفیع معظم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا علی یاسوب المؤمنین والمال یسوب المنافقین،
فرمایا علی مومنہ دا یاسوب ہے اور مال منافقاں دا یاسوب. یاسوب دا مطلب کہ کاری صاحب پتہ بھی چلدا جاوے. یاسوب مکھیاں دے چھتے چ ایک وڈی مکھی ہوندی ہے اور وہ انہاں دی سردار ہوندی ہے تے وہ سونگدی ہے. اے پنجابی چ کہہ لو یہ لفظ حدیث دے نہیں ہیں میں اپنے کولوں کہ وہ چیک کر دیے اس مکھی نو کرونا تا نہیں ہو گیا. تو کرونا کیویں ہوندا ہے کہ اے جدو رس لین گئی ہے اے درود پڑھنی گئی ہے یہ درود تو بغیر آئی ہے. اے رس لے کے واپس ہٹی ہے پھلاں دا رس لے کے. اے نبی اور آل نبی تے درود پڑھنی واپس آئی ہے کہ بغیر درود پڑھنی آئی ہے. جے وہ مکھی غافل ہو جاوے تسی جا کے ہن بھی پریکٹیکل کر لینا مشاہدہ کر لینا. مکھیاں دے چھتے دے تھلے کچھ مکھیاں انہاں دے پر کٹے ہوئے ہوندے نے اور انہاں دے دھڑ کٹے ہوندے نے تھلے پئیاں ہوندیاں نے. ہن بھی جا کے ویکھ لے جٹکے بندے ہو اے جڑیاں کٹیاں ہوئیاں مکھیاں پئیاں ہوندیاں نے اے یاسوب ڈیوٹی لائی ہوندی ہے کہ اس مکھی نو نیڑے نہیں آن دینا. اے محمد اور اس دی آل تے درود پڑھ کے نہیں آئی. اس دا لیاندا ہویا جڑا چھتے چ شہد ہے نا اے چھتے نو خراب کر دے گا. آؤ مولا کائنات دا شان دے بارے میرے روح کائنات نے فرمایا النظر الی وجہ علی عبادہ. اور اس حدیث دی راوی کون نے؟ حضرت عائشہ صدیقہ طیبہ. بولو سبحان اللہ. میں ساری بیان کر دوں. حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ راقیہ ساجدہ عالمہ فاضلہ قاریہ معلمہ محدثہ ام المومنین رضی اللہ تعالی عنہ. آپ روایت فرما دیاں نے کہ میں اپنے بابا حضرت ابو بکر نو ویکھیا. اچھا سبحان اللہ. میں ویکھدی کئیاں حیران ہو کہ میں ویکھدی پئیاں کدی میں ویکھنی ہاں اپنے بابے دے چہرے ال تے کدی ویکھنی ہے کہ سامنے کون بیٹھا تے میں پردے چ ویکھیا تے سامنے حضرت علی بیٹھے نے. میرے بابا ٹک ٹکی نال سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آقا دے غلام حضرت علی دے چہرے وال ویکھی جاندے نے. ہن تسبیح نہیں کر رہے حالانکہ میرا بابا اللہ دا ذکر ہی کرتا رہتا ہے تسبیح کرتا رہتا ہے لیکن تسبیح نہیں کرتے پے. ٹک ٹکی نال حضرت علی دے چہرے نو ویکھی جا رہے نے ویکھی جا رہے نے. 1 منٹ گزریا 2 منٹ گزرے 4 منٹ کافی دیر گزر گئی. میں حیران ہو گئی. کافی دیر بعد حضرت علی اٹھے نے کسے کم چلے گئے نے. میں بابا دی بارگاہ چ حاضر ہوئی. بابا اج کوئی اور کام نہیں سی کر رہے صرف علی دا چہرہ ویکھ رہے تے حضرت ابو بکر صدیق کی روایت فرما دے نے اے عائشہ یاد رکھ میں مدینے والے مصطفیٰ کو سن کے آیا جڑا علی دے چہرے نو ویکھے گا اونوں رب عبادت کرن دا ثواب عطا فرمائے گا. النظر علی وجہ علی عبادہ. فرمایا جڑا علی دے چہرے وال ویکھے گا نہ تکے گا تو رب اس نو عبادت دا ثواب عطا کرے گا. میں ویلا بیٹھ کے علی دا چہرہ ویکھی جا رہا سی تے نیکیاں لکھوائی جا رہے. اور میرے آقا دی حدیث مبارکہ ذکر علی ابن ابی طالب عبادہ. فرمایا کہ جڑا میرے علی دا ذکر چھیڑ کے بیٹھ جاوے گا رب اس نو بھی عبادت کرنے دا ثواب عطا فرمائے اس نو بھی عبادت دا ثواب عطا فرمائے گا. آؤ حیدر کرم اللہ وجہ الکریم میں حدیثاں شارٹ کیتی جا رہا ہیں ٹک مار کافی ساری ہوئی ہے لیکن تھوڑیاں ٹائم بڑا قلیل ہوتا ہے. آؤ حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ دی سیرت و کردار دے حوالے نال عرض کرنے ہیں. مولا کائنات مشکل کشا حضرت علی کرم اللہ وجہ الکریم مقام خیبر تے واقعہ تسی اگے کئی باری سنے ہیں. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت ابو بکر صدیق نو میرے آقا نے جھنڈا عطا فرمایا. پھر حضرت فاروق اعظم نو جھنڈا عطا فرمایا. جھنڈا حضرت ابو بکر صدیق نو عطا فرمایا خیبر فتح نہیں ہویا. حضرت فاروق اعظم نو عطا فرمایا خیبر فتح نہیں ہویا. شام ہوئی میرے روح کائنات نے اعلان فرمایا حوالے دا میں ذمہ دار پریشان تسی نہیں ہونا تسی بولنا سبحان اللہ. میرے آقا نے شام میں اعلان کیتا ہے میں آج جھنڈا صبح اس بندے نو عطا کرنا ہے جیڑا اللہ اور اس دے رسول نال پیار کردا ہے تے جس دے نال اللہ اور اس دا رسول پیار کردا ہے. کچھ لوگ اس جملے تو بڑا غلط تاثر لیندے او جی فتح نہ ہویا حضرت ابو بکر کو فتح نہ ہویا حضرت عمر دی جڑا قافلہ گیا انہاں کو فتح نہ ہویا. تو میں آنا اوے اللہ دے بندے تو فتح کرن یا نہ کرن نویں نہ تے گلاں والے نو نہیں ویکھدا. اے گلاں والے نو نظر آ رہے کہ پالے انہاں نو گل لواں اتنو مقام نظر نہیں ہوندا پیا. میرا یہ دعویٰ ہے میں لنگر ہی تقسیم کراں تے میں آکھنا ہے بزرگاں نو پاڑے دیو. اے بزرگاں دا
नौजवान हज़रत अली जवान हैं उस टाइम और हज़रत अबू बकर सिद्दीक की ज़्यादा उम्र है। फरमाया पाले बजुर्गों को आजमा लवीए, इन्हां दा दिल ये बजुर्गों के दिल च हसरत न रहे कि असी यार सानू मौका मिल जाता तो ये सादत असी लै लेंदे। पाले अबू बकर नूं गल लैने रब फतह अता फरमाएगा, इन्हां दा दिल भी नहीं टुटेगा। लेकिन निगाह नबूवत वेखदी पई है ना, जिहड़ा अली नाल प्यार करदा है, जिस दे नाल अली प्यार करदा है, उस दे हक ते रब फतह अता फरमाएगा। ये रूह कायनात दी नज़र और इंतखाब अबू बकर सिद्दीक दा अपना नहीं, उमर दा अपना नहीं, मोहम्मद मदीने वाले मुस्तफा दा इंतखाब मेरे आका ने भेजे। फरमाया कि अज मैं उसनूं झंडा अता फरमावांगा। तो सहाबा रिवायत फरमांदे ने दिल च हसरत पैदा हुई जिहड़ी कदी भी पैदा नहीं हुई कि काश के हुण ते सनद मिल गई है ना कि जिस दे नाल अल्लाह प्यार करदा है ते जिस दे नाल अल्लाह दा रसूल प्यार करदा है ते जिहड़ा अल्लाह और उसदे रसूल नाल प्यार करदा है, ये सारी सनद मिलती पई है। तो इंज करने अल्लाह करे मैनू झंडा मिले, मैनू मिले। मेरे आके करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नमाज फजर तो बाद सहाबा नूं इकट्ठा फरमाया तो मेरे आके करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा टिक टिकी बंद कि वेखी जा रहे हैं जिवें मदीने दी कुरानदादी होवे ना ते शनाख्ती कार्ड दी कापी गत्ती होवे ते सिवें ने ते दिल धड़कदा पिया हुंदा। अल्लाह करे मदीने दा साडा ही टिकन लग जाए, दिल की धड़कन तेज़ हो जाती। कुरानदादी जिमें जिमें वो नेड़े हथ लै जाते हैं दिल ज़्यादा धड़कता है। तो ये है मदीने की टिकट तो वह है मदीने वाले की टिकट। सहाबा दिल की टिकी, धड़कन तेज़ हो रही है। अल्लाह करे अज साडा नाम ज़बान रिसालत ते आ जावे, अल्लाह करे मेरा नाम ज़बान रिसालत ते आ जावे। मेरे रूहे कायनात दे सहाबा जदों वेख देन ना तो मेरे आका ने फरमाया आईना अली जिब्ने अबी तालिब, मेरा अली किदे। सहाबा थोड़े जे ना फजल होए कि साडा नंबर तो नहीं है, चलो अली करम अल्लाह जिसकी किस्मत होगी उसका जबान ते नाम आवेगा। सहाबा थोड़े जे खामोश होए तो साइडा में की वो एक बोलिया बेलियो हज़रत अली कोई नहीं आए, उन्होंने अशूबे चशम है अखा जड़ियाँ ने वो खराब ने, उन्हें थोड़े जे पानी वगदा पे वो सुजियां हुई ने, पानी आ रहे वो खुलदियाँ नहीं ना बंद होंदी पिन अशूबे चशम है। तो दोस्तों बेलियो को नहीं आए, वो तो खैमे के अंदर ने, वो तो दूर ने। सहाबा को हौसला होया, एक ने ऐलान किया कि इत्थे कोई नहीं, रिपोर्ट मिली, सहाबा च फिर जान फिर गई। चलो हज़रत अली तो कोई नहीं, साड़ी गल बन जाए। लेकिन मेरे रूह कायनात ने फरमाया कि चलो अली नूं ही बुलाओ। हज़रत अली करमल्लाहु वजहुल करीम आप नूं लियांदा गया। मेरे आके करीम सल्लल्लाहु अलैहि अली तू जंग च क्यों नहीं? सोने दिल बड़ा करदा पिया जंग च आ जावां, जिहाद च आ जावां, लेकिन सोने अखां ना बंद हो रही ने खुलदियां पे ने, अशुबे चशम है। सोने मैं जिहाद वास्ते तो तैयार हाँ। अली नूं मनण वाले बोलो सुभान अल्लाह। ए अली जिहाद वास्ते तैयार ने ते अली दा मनण वाला नमाज वास्ते भी तैयार को, नमाज वास्ते भी साड़ी तैयारी नहीं है। मैं कल मरीज नूं पुछण गया तो मैं उहदे कोल बैठ गया, मैं कहा नमाज पढ़दा पिया, तो उस मैनूं दस्सिया कि थोड़ी जी अलालत है, मैं नमाज नहीं पढ़दा पिया। मैं मरीज नूं हकीकतन ये गल कीती और मैं क्या मरीज हो के भी तू खाना खा लेना कि खा लेना, तो मैं रोटी खाण की हिम्मत कर लेना। तो शरीयत ने यह कायदा और कुलिया दसिया है, जितना तक खाने खाण की ताकत है, हाथ हिलाण की ताकत है, तेरी जबान चल सकती है, तेरी अख का इशारा भी चलता पे, जितना तक तेरी जान बाकी है, ईमान बाकी है, फिर अल्लाह की इबादत करना भी तेरे ते जिम्मेदारी है। तू इबादत भी की कर, तू अपने जिस्म नूं जिंदा रखने वास्ते खुराक औखा होकर भी खा लेना, तो नमाज का सजदा नहीं देता। ये बीमारी का बहाना आ गया, नज़ला जुकाम आ जाए तो नमाज छड़ के बह जान। तो हज़रत अली करमल्लाहु वजहुल करीम अर्ज कर दें, सोने दिल ते बड़ा आजाद करदा लेकिन अशोबे चशम है। आखिरी गल्लां मेरे आका ने फरमाया अली आल लैया असरे, जल्दी कर मेरे नेड़े नेड़े हो। हज़रत अली करमल्लाहु नेड़े हो। मेरे आका ने अपना लुआब मुबारक निकालिया, मौला कायनात दी अख च डालिया और दुआ की, या अल्लाह मेरे अली तू गर्मी और सर्दी दूर कर दे। मेरे आका ने फिर लुआबे दहन निकालिया, मौला कायनात की दूसरी अख च डालिया, फरमाया या अल्लाह इस मेरे अली तू बीमारी दूर कर दे,
یہ سردی اور گرمی واپس کر دے. گرمی تو اکثر اکھاں ابل ہوندیاں نے, یہ سردی اور گرمی دور کر دیتی, اکھاں ٹھیک کر دے. مولا کائنات مشکل کشا آپ ٹھیک ہو گئے, فتح خیبر ہو گیا. مولا کائنات نو بعد کسی نے ویکھیا آپ سردیاں دے اندر باریک لباس پہنتے ہیں, یہ گرمیاں دے اندر یہ موٹا لباس پہنتے ہیں. روایت ذمہ دار اے حضرت علی دا ایمان ہے, جو محمد عطا کرے پھر وہ نظام اور قدرت تبدیل ہو جاتا ہے. پوچھا اے علی تینوں سردی اور گرمی نہیں لگتی؟ اسی ویکھنے گرمیاں چ موٹا لباس پہن لینا ہے, سردیاں چ باریک لباس پہن لینا ہے, تینوں سردی اور گرمی نہیں لگتی. مولا کائنات مسکرا پے, آپ نے فرمایا مقام خیبر تے جدن دا محمد نے نوازیا ہے کہ یا اللہ میرے علی تو سردی اور گرمی دور کر دے, رب نے ہمیشہ واسطے شفاواں عطا کر دے. اور تے میں سطر ڈکن واسطے صرف کپڑا پہننا کہ میرا سطر عورت ہو جاوے, فرض ننگا نہ ہوئے, وگرنہ علی نو نہ سردی لگدی ہے تے نہ گرمی لگدی. ہونے نہ چیزاں دی منو حاجت اور ضرورت نہیں ہے. تو حضرت علی کرم اللہ وجہ کریم میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلام. آؤ آخری واقعہ مقام خیبر فتح ہویا. یہ واقعہ تے عمدہ 40 صحابہ مرات المناجی مشکات المصابی دے اندر بھی موجود ہے, باقی بھی مطالعہ تو علیحدہ بات ہے, چلو بیان کرنا حوالے دا میں ذمہ دار. 40 صحابہ نے اس نو چایا, دروازہ نہیں چکیا جا رہا تے حضرت علی کرم اللہ وجہ کریم صحابہ حیران نے مرحب دی طرف جا رہے ہیں تے حضرت علی کرم اللہ اس صحابہ روایت فرما رہے ہیں میرے آقا یہ منظر ویکھ دے پنے, حضرت علی نے ایک ہاتھ چایا ہے اور اس نو بطور ڈھال استعمال کر دے پہنے, تے آپ نے پھینکیا نے تے دور جا کے گریا. 40 صحابہ نے نہیں چکیا جا رہا. فتح خیبر فتح ہو گیا. جدو خیبر فتح ہوئے نا حضرت علی کرم اللہ وجہ کریم دروازے کھولن لگ پے. یہ آخری گل ہے, دروازے کھول رہے ہیں. ایک دروازہ کھولیا, ہیرے جواہرات زر جائیداد نکلی, انہوں دے سونے دے گھوڑے نکلے, انہوں دے سونے دے قالین نکلے, بڑے بڑے قالین ہیرو جواہرات نہ جڑے ہوئے, بڑے کپڑے انہوں دے, بڑا مال خیبر تو جڑا نا رسیب ہویا, وہ نس گئے. جب ایک دروازہ کھولیا نا تے اندر کالے رنگ دا گدھا ہے. اتنے سبحان اللہ بن گئی. میں گدھے تے سبحان اللہ کیوں آکھائیے, اے گدھا عام گدھا نہیں ہے, ہنے پتہ لگ جائے گا. میرے آقا نے دروازہ کھولے انتے ویکھیا تے کالے رنگ دا گدھا کھڑا ہے. میرے آقا پیچھے ہٹن لگ پے. اس گدھے نے روایت دا ذمہ دار, حوالے دا ذمہ دار, تسی پریشان نہیں ہونا. میرے آقا نال اٹھ بول کے گلاں, صحیح بخاری اٹھ بول کے گلاں کردے, صحیح مسلم دے اندر اے ہرنیاں نے گلاں آقا نال کیتیاں نے, پتھراں نے کیتیاں نے, اے گدھا پھر جان رکھن والا ہے. صحیح مسلم دے اندر بھیڑیا گلاں کردا ہے. میرے آقا پیچھے ہٹن لگے, اے کھوتا رب نال عرض کردا ہے یا رب العالمین جس دی خاطر میں مارا کھا دیاں نے, جس دی خاطر مینوں ماریا گیا ہے, مینوں جکڑیا گیا ہے, میں بھوکھا اور پیاساں جالیاں نے, اے رب کائنات اج زبان عطا کرنا. اگے تو بن ویکھیا مارا کھاندا رہا, ہن تے محمد تے نظر پائے گئی ہے, ہن زبان عطا کرنا, میں کچھ گلاں کرنا. اے مدینے دے تاجدار نال میں تھوڑی جہی گلاں کرنا وا. جدو اے التجا کیتی نا گدھے نے, گدھا بول کے آکھدا ہے انظر یا محمد, اے محمد مینوں چھڈ کے نہ جا, میرے ال نظر رحمت فرما. میرے آقا پیچھے مڑے, صحابہ حیران نے, اے گدھا بولن لگ پے اور عربی زبان وچ گلاں کرن لگ پے. میرے آقا خراما چلدے جا رہے نے تے صحابہ نو فرمانے نے اے گدھا کوئی عام گدھا نہیں, اے گدھا کوئی عام گدھا نہیں. میرے آقا مقام خیبر تے قریب گئے تے فرمایا دیکھیا نے تے اس دی اگلے پیراں تو بھی جکڑے ہوئے, پچھلے پیراں تو بھی جکڑے ہوئے تے بڑا تشدد ہوئے ہوئے, بڑا ماریا کٹیا پیٹھے ہوئے تے بڑا لاغر ہے, رنگ دا کالا ہے. تے میرے آقا نے فرمایا مسموکا, اے گدھے دس تیرا نام کی. میرے آقا جانتے ہیں کہ آقا اگر کھوتے نال بھی کلام کرن گے تے کھوتا بولے گا. حدیث تا میں ذمہ دار. میرے روح کائنات نے فرمایا مسمکا یعنی حماق, اے گدھے دس تیرا نام کیے. گدھا بول کے آخدا ہے میرا نام اسمی یزید بن شہاب, سونیا میرا نام یزید بن شہاب ہے. میرے آقا نے فرمایا لا اج تو بعد تیرا نام یزید بن شہاب نہیں ہوئے گا. عرض کی سونیا مڑ تسی میرا نام رکھ دیو تے آقا دے گدھے مبارک دا نام کی یافور. میرے آقا نے فرمایا آج تو بعد تیرا نام یافور ہے.
اج تو بعد تیرا نا یافور ہے تے ایتھے جکڑیا ہوئے بڑا تیرے تے تشدد ہویا ہے بڑا بھکھا اور پیاسا رکھا گیا ہے ایک ہی معاملہ ہے کہ تینوں گلا کرن دا شرف مل گیا ہے تو میرے نال کلام کرے کھوتا عرضہ کردا ہے سونے کملی والیا جس نسل چوں میں آیا نا میری اس نسل تے صرف نبی سوار ہوندے میریاں 60 نسلاں اے گزر چکیاں نے 60 نسلاں گزریاں نے تے اوندے تے صرف اللہ دے نبی سوار ہوندے آئے نے تے میں اس نسل چوں آیا میں جس یہودی دے قبضے چ آیا نا اس نے میرے تے کئی بار سوار ہونے دی کوشش کی تھی لیکن میں کنڈ تے سوار نہیں ہونے دیتا میں جاندا میں آخری گدھا میرے تے آخری نبی سوار ہوئے گا میرے تے سواری کرے گا تے اللہ دا آخری نبی سواری کرے گا سونے میں تے ہی جاننا تے میرے آقا نے فرمایا اچھا تیرا نام یافور ہے میرے آقا نے گدے نو کھولیا اس نو آزاد کیتا فرمایا آج تو بعد پھر تیرے تے انعام میں ہوئے گا جڑا محمد واسطے مارا کھاندا ہے نا انہوں پھر محمد محروم نہیں چھڑدا اللہ دا نبی اللہ دا حبیب انہوں قریب کر لیندا ہے مار میرے واسطے کھا دینا تے ہن سواری بھی تو میری بن جاویں گا ہن میں نے تو تیری معراج کراواں گا تیرے اوتے بیٹھاں گا میرا جسم تیرے نال لگے گا اے گدے تینوں سکون ملدا رہے گا تے میرے آقا نے صحابہ دے نام دسے اے فلاں ابن فلاں اے عبداللہ ابن عمر اے عبداللہ ابن عباس نے اور روایات چوندا 10 صحابیاں دا نام عبداللہ تے میرے آقا نے انہاں دے نام دسے انہاں دے گھر دا پتہ دسیا گدھے نو دسیا کہ اے میرے غلام صحابہ نے اے میرے محبوب نے اے گدھا ہو کے بھی صحابہ نال پیار کردا ہے تے او بندے گدھے تو بھی گئے گزرے نے جڑے صحابہ دے خلاف زبان درازی کردے نے تے میرے آقا نے فرمانا نا آخری جملہ فائنل جملہ فرمانا نے کہ